تیرے عدل دے سامنے یا مولا، میرے عملاں دی دسدی جا کوئی نہیں۔ تیری رحمت دا کوئی نہیں حد بنّا، میرے جرماں دی وی انتہا کوئی نہیں۔ صدقہ پاک محبوب دا کرم کر دئیں، میرے کول تے ہور دعا کوئی نہیں۔ پر دوزخ ول حبیب نوں بھیجیو ای، بتاں آکھنا تیرا خدا کوئی نہیں۔ لجپال تے سخی سدان والے اپنے ول ادھار نہیں رہن دیندے۔ نظراں نال شفا ورتان جیہڑے، اوہ بستی وچ بیمار نہیں رہن دیندے۔ جیہڑے ناز اٹھان مسافراں دے، رستے وچ اوہ خوار نہیں رہن دیندے۔ نبی پاک توں منگیے جو ساقی، کمی کوئی سرکار نہیں رہن دیندے۔ کمل پوش حضور پر نور آقا، لجپال نیں اساں بے لجیاں دے۔ بخشو یمن زبان تے عیب کجو، کھانے سجدے بھانڈیاں کجیاں دے۔ حب آپ دی بنا جے سفر کریے، کوئی حج نہیں اساں بے حجیاں دے۔ کرم تساں دا سائیں سردار ہووے، ہوندے چج منظور کچجیاں دے۔ اٹھی میم تصور وچ لہر جس دم، مشرقین بنیا، مغربین بنیا۔ چھری حلق تے آئی ذبیح اللہ، غین غیر ہویا، عین عین بنیا۔ ہویا آل تے تدوں درود لازم، جدوں ہادی اے شاہ کونین بنیا۔ نبی، علی تے زہرا بے مثل ہے سن، اگوں تاں سردار حسین بنیا۔ نوح وچ طوفان اذان آکھی، ابراہیم دا وصل گلزار اتے، اسماعیل قربانی دے وقت دنبہ، موسیٰ طور تے عیسیٰ بیمار اتے۔ کمل پوش معراج دے پین سہرے، لئیاں لذتاں عرش مینار اتے۔ سب تے پھل پیار سردار برسن، پر حسین دا وصل تلوار اتے۔ عام آکھدے ہن حسین سید، ہے سن شاہی لئی منزلاں چیر جاندے۔ پر ایہہ نکتہ اقبال نے دسیا اے، جنہوں سمجھ مومن باضمیر جاندے۔ تاج راج تے تخت دی لوڑ ہووے، نہیں بنا سامان امیر جاندے۔ ہوندی شاہی دی طلب سردار جیکر، خالی ہتھ نہ کدی شبیر جاندے۔ پیر منیے پیراں دا پیر جیکر، اوہدا فعل اپنائیے تے حرج کی اے۔ پیر 11ویں رات پکائے لنگر، جیکر اسی پکائیے تے حرج کی اے۔ پیر پڑھ کلام نیاز ونڈے، جیکر اسی ورتائیے تے حرج کی اے۔ نذر اللہ تے پڑھ کلام اللہ، جے سردار پئے کھائیے تے حرج کی اے۔ کھانا پا کے پیر دی 11ویں دا، بے ادب نہیں اس نوں کھا سکدا۔ ایہہ کرامت اے غوث دی بزم اندر، منکر کدی وی قدم نہیں پا سکدا۔ کھانے جس تے پاک کلام پڑھیے، اوہ گندے معدیاں وچ نہیں جا سکدا۔ منکر غوث دا سائیں سردار جیہڑا، اوہ فیض نبی دے گھروں نہیں پا سکدا۔ واہ، واہ۔ حال قال میرا ویکھ ہس نائیں، میں منگنی غوث سرکار دی ہاں۔ حال قال میرا ویکھ ہس نائیں، میں ملنگنی غوث سرکار دی ہاں۔ کملی والے دے پاک دربار اندر عرضی غوث دی راہیں گزارنی ہاں۔ دھمی ویہلڑے شوق دا ڈاہ چرخا، ہتھے ہتھ میں ذکر دے مارنی آں، تے میراں میراں پکار سردار سائیاں، اوہ بیڑی آس دی پار اتارنی آں۔ تے مینوں عشق نے دسیا راہ اکو، میں نہیں جاندا عقل دے ٹونیاں نوں۔ خالی بھانڈیاں دا سدا منہ ننگا، اتے کوئی نہیں رکھدا چھونیاں نوں۔ بے ثمر بوٹے بھاویں باغ اندر، اوتھے کوئی نہیں ماردا جھونیاں نوں۔ اک نال پریت سردار جیکر، اوہ پڑھنا فیر کی پہاڑیاں دونیاں نوں۔ فرض رب دے نیں، سنت نبی دی اے، نکتے اس ول ذرا خیال ہووے۔ بالغ ہووے انسان تے فرض جائز، سنت جمدیاں ہی شامل حال ہووے۔ مکے زندگی فرض وی مک جاندے، بعد موت سنت نال نال ہووے۔ صدقہ سنت سردار مزار اندر کملی والے دا پاک جمال ہووے۔ جھڑک دے نہ کسے مسکین تائیں، نازک دلاں نوں چیر وی آ جاندے۔ جتھوں نت امیر دا گزر ہووے، اوئے اوس بوہے فقیر وی آ جاندے۔ ہاسے کدی نئیں سجنا ساتھ دیندے، کدی اکھیوں نیر وی آ جاندے۔ چنگے وقت جے ہون سردار سائیں، او مندے وقت اخیر وی آ جاندے۔ جد حضور آکھن فیر او ہین حاضر، ساڈے کول نیں دور دی گل نہ کر۔ ادب، عشق، مذہب دی پاسبانی، تھوتھے عقل فتور دی گل نہ کر۔ جھنڈے ہیٹھ رسول دے جگہ منگیں، او میاں جنتی حور دی گل نہ کر۔ چم خاک مدینہ سردار سائیاں، میرے سامنے طور دی گل نہ کر۔ الرحمن یاسین دی پئی جنڈی، جیہڑا شک رکھے اوہدی واہ کوئی نئیں۔ منے رب تے نبی تے شک رکھے، بھاویں ہے ملاں عالی جاہ کوئی نئیں۔ کسے پاک نگاہ دا نئیں طالب، اوہدا دل کوئی نئیں تے نگاہ کوئی نئیں۔ پر باجھوں عشق محمد سردار سائیاں، ہور رب دے گھر نوں تے راہ ای کوئی نئیں۔ ایہی گل۔ چھیڑو حق دا آ جائے نظر کدھرے، دلا ڈنگرا اوہدی پناہ لے جا۔ راہی ہیں جے عشق دے سلسلے دا، کامل راہی توں اپنا راہ لے جا۔ ہو گئے نیں بخت سیاہ جے کر، او فانی زندگی کم دے ساہ لے جا۔ ایتھے آؤن دی تاں سردار عزت، او جان لگیاں وی واہ واہ لے جا۔ ایس جگت فنا بازار اندر سودے ہون نہ سدا طبیعتاں دے۔ خوشی ویکھی آ غمی وی سمجھ تحفہ، آؤن روز نہ خط خریتاں دے۔ تسبیح، کینٹھا، گلابا، دستار، جبہ، ایہہ لباس نیں عارضی عزتاں دے۔ کوڑا بنن بنان سردار ایتھے، او سودے اوس بازار نیں نیتاں دے۔ کدی خوباں دے راج ماندا اے، جیہنے خوب ناخوب نوں سمجھیا ای نئیں۔ کدوں خوباں دے راج ماندا اے، جیہنے خوب ناخوب نوں سمجھیا ای نئیں۔ اوہدے طلب دے قلب نہ نور آوے، طالب جس مطلوب نوں سمجھیا ای نئیں۔ یوسف مصر وجود نئیں آ سکدا، جیہنے درد یعقوب نوں سمجھیا ای نئیں۔ اوہدا رب محبوب سردار کوئی نہ، جیہنے اوہدے محبوب نوں سمجھیا ای نئیں۔ تانا ذکر وجود وچ نئیں تنیا، پیٹے پیٹ دے اُندیاں گزر گئی اے۔ کسے گل تے نئیں کھلوت ہوئی، گلاں سندیاں سندیاں گزر گئی اے۔ نئیں دماں دا کجھ حساب کیتا، حرصاں پُندیاں پُندیاں گزر گئی اے۔ اپنا آپ سردار نئیں صاف کیتا، عیب کسے دے چُندیاں گزر گئی اے۔ عین شین تے کاف صراف کامل، جیہڑا ایس دکان وکی جاندا، سدا مست مخمور سرور اندر، جام نور عرفان دے پی جاندا۔ اوہدی خاک وی بنے اکسیر کامل، جیہڑا عشق دے کھرل کٹی جاندا۔ مل گئی ذات وچ ذات سردار اوہدی، عشق ذات اندر جیہڑا جی جاندا۔ بکل اپنی وچ جاں نظر ماراں، نامہ عمل دا سامنے آ جاندا۔ جرماں میریاں دی جے کر پکڑ ہوندی، لوں لوں میرا سیخیں تا جاندا۔ امتی نبی کریم دا جان مولا، تیرا کرم میرے سر تے چھا جاندا۔ دھوڑ سائیں سردار دی اڈ جاندی، کامل مرد جے گلے نہ لا جاندا۔ تیرا ہو سائیاں، تیری وچ خدمت، اک عرض میں عاجزی نال کرنا، اودھر کرم تیرے ول نظر ماراں، ادھر اپنے ول خیال کرنا۔ پر توں سخی داتا دس جاں کتھے، ویکھ حال میرا، حال حال کرنا۔ کملی والے دی وچ پناہ ماریں، ہتھ جوڑ کے ایہہ سوال کرنا۔ کملی والے دی وچ پناہ ماریں، ہتھ جوڑ سردار سوال کرنا۔ جے توں ساقی دے بوہے تے نئیں آیا، فیر توں کی جانے سرخ مے کی اے؟ آویں رند بن کے، لگے پتہ تینوں، ایتھے کی حال، ایتھے ہے کی اے؟ بھوری لئی اے جنہاں قلندری دی، اوہناں اگے سکندری شے کی اے؟ قلبی تار سردار جے کس لئیے، پتہ لگے مڑ عشق دی لے کی اے؟ ذرا نال خیال دے ویکھ تے سہی، اتوں جائے خالی، تھلیوں بھری آوے۔ ہوندا قلب نوں تدوں سکون حاصل، جدوں ہتھ خیالاں دی پری آوے۔ کچا پکدا اے وڑ کے وچ آوی، جدوں عشق دے سیک نوں جری آوے۔ تے ہوندا اے گاہک سردار جہان سارا، جنس وچ بازار جے کھری آلا۔ اللہ والیاں دی ملے سند جے کر، ہوندی وچ رستے روک ٹوک نہیں ہوں۔ بحر قلب اندر کیویں لان غوطے، او تنی ہوئی جے عشق نفس دی جوک نہیں ہوں۔ بحر قلب اندر کیویں لان غوطے، تنی ہوئی جے نفس دی جوک نہیں ہوں۔ دھکے ملن دربار تی شوخیاں نوں، خالی کدی پرتے سائیں لوک نہیں ہوں۔ تنہاں نہیں سردار بقا حاصل او، جنہاں فانی لٹاونی جھوک نہیں ہوں۔ پر کملی والیا، تیرے دربار اندر ساڈا ادب و احترام قبول ہووے تے پڑھی گئی اے بزم دے وچ جیہڑی ساری پاک کلام قبول ہووے۔ بانیِ محفل، جو شریک محفل، سب دا ذوق تمام قبول ہووے۔ جو سردار پیار دے نال پڑھیا، سب درود و سلام قبول ہووے۔